جناب آزاد کشمیر تو تشریف لے آئے جناب میاں کریم اللہ قریشی صاحب کی تعریف کرتا ہوں دعاؤں اور اپنے کلام کو دعا کرتا ہوں جناب میاں کریم اللہ قریشی صاحب السلام علیکم میں ایک غزل پیش کرنا چاہتا ہوں اس سے پہلے کشور دادے دے عنوان تے چند شعر ہیں مشرق مغرب جنوب شمال توڑی کر کے سلسلت آ گئی بے آ چھوڑی ربا سونیا پن او ہاتھ جنا لو لال مخلوق نو آ چھوڑی ظالما ٹکڑا بھی نہ کھین دیتا ظالما ٹکڑا بھی نہ کھین دیتا نکی فون سویرا سوال چھوڑی پتر سوتے دے بھکھے دریائے دیکھ کے ماں بچ بازار روال چھوڑی تن او ممان جیندیاں پترا سن اج سوتی دی قوم جگا چھوڑی کون کون آسا کتھے کتھے آسا ہر جائے انہاں دسال چھوڑی منڈے جوڑ نواز راہیل تردے رمت اصل انہاں دسال چھوڑی پاک فوج نہ رات تیار دیتی دہشت گردان دی ذات ہے گال چھوڑی کرے فخر قریشی اج قوم اس تے پشور زادیاں جڑی مثال چھوڑی یہ غزل انہاں دے نام اور جاودی صاحب دے نام کرتا ہوں او کئی منگ ڈٹھے کئی چنگ ڈٹھے اساں بدل دے سو سو رنگ ڈٹھے کئی منگ ڈٹھے کئی چنگ ڈٹھے اساں بدل دے سو سو رنگ ڈٹھے جنا تدیا سات قبیلیاں کو اساں نکل دے اندے انگ ڈٹھے جنا بات دے ویر دے اندر